اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا قَالُوا قَدْ سَمِعْنَا لَوْ نَشَاءُ لَقُلْنَا مِثْلَ هَذَا إِنْ هَذَا إِلَّا أَسَاطِيرُ الْأَوَّلِينَ صدق اللہ العظیم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجمی۔ نواں سپارہ سورت الانفال، اس دی آیت نمبر 31 32 33۔ وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آیاتنا، وَإِذَا اور جب، جدوں بھی، جس ویلے بھی، تُتْلَى تلاوت کیتیاں جان، علیہم انہاں لوگاں تے، آیاتنا ساڑیاں آیتاں، قالو ابو رل کے آخدے نے ساڈے جڈا عالم ہی کونی دا، قد سمینا سنیاں ہوئیاں نے اسی، قد ضرور، سمینا سمینا سمیت و سمینا جمع متکلم، اساں سنیاں ہوئیاں نے۔ یہ ایتاں آدھے کور رکھ، انہاں دی سانو کوئی لوڑ نہیں۔ آکھیا کنے؟ نظر بن حارث، بڑے سفر کرتا سی، تاجر سی، تجارت لین دین ملکاں دے نال، فارس وچ جانا، سامان خریدنا، لیا کے تے ویچنا، لین دین سی اس دا ایک بڑا وڈا۔ اس نے کی کرنا کہ جدو فارس وچ آنا تے ایتھے لوگاں نے قصے سناونے رستم دے، پہلوان ہویا نا ایران دا، رستم پہلوان، ان دے قصے سنانے، انہیں بڑے نا، انہیں حماق دے نال سننے۔ پھر اسفند یار ولی، ان دے قصے سننے، اے نہیں اور اودوں دا کسے سننے۔ پھر فارسی چو کتاباں انہیں خرید لینیاں تے اپنے نال لے کے جانیاں، جنہاں دے وچ کہانیاں لکھیاں ہونیاں پہلواناں دیاں، جنگاں دیاں، یا تاریخی واقعات لکھے ہونے پہلیاں قوماں دے، جس طرح بھی ایک کتاب اندے ہتھی آ گئی تے کتاب لے کے تے مکے پہنچ گیا، لوگاں نو اکٹھا کر کے کہندے ہیں اے جیڑا محمد عربی صلی اللہ علیہ وسلم جیڑا اے قرآن سناندا ہے، اے پہلے لوگاں دے قصے نے، پہلے لوگاں دیا کہانیاں، کدی لوط علیہ السلام دی کہانی، کدی ابراہیم علیہ السلام دی کہانی، کدی آدم علیہ السلام دی کہانی، نوح علیہ السلام دی، ساریاں کہانیاں ہی تو ہیں قرآن۔ آؤ تانوں میں پہلے پہلواناں دیا کہانیاں سناواں جہڑیاں قرآن تو ود کے نے، نعوذ باللہ من ذالک، کافر سی۔ آؤ میرے کولو سنو۔ صحابہ کرام نے فرمایا او نظر او کی کرتا پیا جاندی کر، کتھے قرآن تے کتھے تیریاں کہانیاں،
کی موازنہ کرتا پیا ایک اٹھیا سی نا تو انہیں کہے جی قرآن تو میں بھی بنا کے لے آواں گا مسلمۃ الکذاب جدو ایک سورت لکھ کے لے آیا لیا کے کافران دے اگے رکھی ابو جہل ہاتھ تے ہاتھ مار گیا کتھے قرآن تے کتھے تیری لکھی ہوئی کمپیوٹر اج ایجاد ہوندا پیا اج دے دور دی ایجاد ہے قرآن 1400 سال پہلے آیا سائنس اج تجربے کرتی پئی ہے قرآن 1400 سال پہلے دس کے گیا ماں دے پیٹ بچہ بنن دے مراحل قرآن 1400 سال پہلے دستا پیا ہے الٹرا ساؤنڈ مشین اج ایجاد ہوندی پئی ہے وہ اج اونا چیزاں دی تصدیق کرتی پئی ہے کہ واقعی 1400 سال پہلے برطانیہ دی سائنس لیبارٹری 40 سائنسدان جنہوں نے ریسرچ کیتی اس جنین تے ماں دے پیٹ دے اندر ہر 40 دن تو بعد جدو حیات بدل دیئے ثم مدغہ علقہ قرآن پاک نے ہر 40 دنوں تو بعد دی حیات بیان کیتی انہاں ریسرچ کیتی تے سوچیا کہ ادو خوردبین نہیں سی دوربین نہیں سی الٹرا ساؤنڈ مشین نہیں سی کمپیوٹر نہیں سی تے اے چیزاں نبی نو کنے دسیاں لہذا اے جھوٹی کتاب نہیں ہو سکتی یہ اللہ دی سچی کتاب ہے جیڑی 1400 سال پہلے ایک خلیہ ایک سیل اور سیل دے اندر ٹوٹل سسٹم نیوکلیس سینٹروسوم سینٹروپلازم جو کچھ بھی ہے سارا کچھ اس نے پہلے ہی بیان کر دیتا وہ کہندے نے قرآن اور سائنس کہنا قرآن دے وچوں سائنس نکلی ہے سائنس قرآن دے وچوں سائنس دا معنی کی ہے علم ہے نا وہ سائنس دا کی معنی ہے علم باقی اس دیا شاخا نے جتنی مرضی شاخا انہوں نے اگوں وچوں کٹ لیاں ہر شعبہ وکھرا ہو گیا کیمیکل دا وکھرا کیمسٹری بن گئی طبیعت دا وکھرا فزکس اور تہاڈی زندگی دا وکھرا بایولوجی زندگی تے بحث ہر شعبہ وکھرا ہو گیا تہاڈا پھر اگے انہاں دی شاخا جانداراں دی شاخا کدے باٹنی کدے زوالوجی ہر چیز وکھو وکھ بنا دیتی سائنس یہ پودیاں دا علم لینا ہے باٹنی تے قرآن دے وچوں زوالوجی قرآن دے وچوں ایک شے قرآن دے وچوں کڈ کے تے سائنس بنا دیتی ایک انگریز اس نے کتاب لکھی مورس بکائے اس نے کتاب لکھی ہے قرآن بابل اور سائنس قرآن بابل سائنس بابل کہندے نے وہ انجیل نو بائبل ایک مسئلہ انہاں لیا کوئی بھی بچے دی پیدائش دا لے لے اندے وچ قرآن دی آیتاں انہیں ساریاں کٹیاں نے انگریز نے قرآن کی کہندا ہے پھر اس نے انجیل دیاں ساریاں روایتاں جنیاں بھی نے وہ کٹھیاں کیتیاں نے پھر اگے سائنس دے مشاہدات تجربات سب وہ لکھ کے تے مسئلے نو اخذ کر دیتا کہ سائنس بائبل سب کچھ قرآن دے وچوں نکلیا ہر چیز دا علم قرآن دے وچ تفصیل لکل شے ہر شے دی تفصیل قرآن دے وچ کوئی عام بندہ نظر بن حارث رنگا یہودی ہوئے کافر ہوئے کوئی بھی ہوئے اٹھ کے آ کے کہ آؤ تو انہوں کہانیاں پہلے لوکاں دیا میں بھی سنانا وا عددی نظام دا منبع و مرکز ہے قرآن حساب دے نظام دا منبع و مرکز ہے قرآن ایک عدد دی بھی نفی کر دیاں گے تے قرآن دا سارا نظام درم برم ہو جائے گا لیکن نہیں آج کمپیوٹرائز تفسیراں آ گئیاں عددی نظام تے تفسیراں آ گئیاں جتوں تک ساڑھے ذہن ہی نہیں پہنچ سکتے اسی صرف دنیا داری تک رہ سکنے ہیں محدود ہاں
ساڈے ذہن محدود نے، اتوں تک اسی پہنچ ہی نہیں سکتے جتوں تک قرآن نے ایک ایک حرف بیان کر کے واضح کر دیا۔ ایک واقعہ معراج اسی نہیں سمجھ سکتے، اوتھے آ کے بھی کہنا پہنتا ہے جانے جان والا یا لے جان والا۔ عقل نو ابر نہیں دخل ہوتے، عقل جواب دے جاندی ہے جانے جان والا یا لے جان والا۔ انسان تیری پہنچ تھلے ہے، اسی اپنے آپ نو پتہ نہیں کی سمجھنے ہیں، لیکن ساڈی پہنچ بڑی تھلے ہے، بڑی تھلے۔ تلاوت کیتی جاندی ہے، کہندے نے لو نشاء لقلنا مثل ھذا، لو اگر نشاء اسی چاہیے لقلنا ضرور اسی آکھیے مثل ھذا ان دے ورگیاں اتا کڈ کے لے آئیے مثل ھذا، لیکن قرآن فرماندا ہی لاکھ واری بنا لے وکھرا قرآن، فاتو بسورۃ من مثلہ، فاتو بسورۃ من مثلہ، ایک سورت بنا کے دکھا ان دی مثل۔ مکے دے فصحا بلغا فصیح و بلیغ جنہاں نو اپنی زباناں تے ناز سی، جنہاں نے قصیدے لکھے، اور جیڑا پھر مقابلے ہونے، مقابلے جڑے پاس ہونے انہاں کعبے دے اندر ٹنگ دے نے، پورے عرب جڑے سب تو ٹاپ کلاس دے سبا معلقہ، سبا معلقہ 7 ٹنگے ہوئے قصیدے، سبا 7 معلقہ لٹکے ہوئے کتھے خانے کعبہ وچ۔ ہن اوہ قصیدے مولوی نو جدوں تئی درس نظامی دے نصاب وچ نہیں پڑھا دے، کیوں؟ فصیح و بلیغ نے، عربی دی فصاحت دا پتہ چلدا ہے، عربی دی گرامر دا پتہ چلدا ہے، اور وہ اس درس نظامی دے نصاب شامل کر دیتے گئے نے سبا معلقات، باقاعدہ کتاب بن گئی اور کتاب اس نصاب میں شامل کر دیتی گئی کہ ادو تک مولوی نہیں پڑھنا ہے جدوں تک سبا معلقہ نہیں پڑھنا قصیدے نے، اور وہ صرف عربی دی گرامر اور انہاں دے الفاظ دا چناؤ۔ لیکن حدیث مبارکہ ایک قصیدہ ایسا بھی ملتا ہے جس دا نام ہے، ایک تو ہے نا قصیدہ ابن عباس، ایک ملتا ہے قصیدہ جنیہ، ایک بزرگ جن صحابی جن نے وہ قصیدہ لکھیا، اس دے اندر ایسے الفاظ دا چناؤ کیتا محدثین مفسرین جنہ نے بھی وہ قصیدہ پڑھیا تے اینڈ تے آ کے لکھن تے مجبور ہو گئے کہ آج تک 1400 سال ہو گئے نے کسے انسان نو جرت نہیں ہوئی کہ اندے نال دا قصیدہ لکھ سکے میرے نبی دی شان ہے، اور کئی اتوں تک لکھ دیتا کہ قیامت آ سکتی ہے پر اندے نال دا قصیدہ کوئی لکھ سکتا نہیں، اور اندے الفاظ ہی بڑے عجیب و غریب قسم دے نے کہ انسان ایک بار سن لوے عقل دنگ رہ جاندی ہے کہ قصیدہ اس نے لکھیا کیویں اور اتنے الفاظ دا چناؤ اس نے کیتا کس طرح ہے۔ انہوں اس طرح کہ میں بھی قرآن دے مقابلے قصیدہ لے آواں، ہرگز نہیں، ہرگز نہیں، کروڑا قصیدے اکٹھے کر لو، وہ بھاوے جن نے لکھیا ہوئے بھاوے انسان نے لکھیا ہوئے قرآن دی ایک آیت دا مقابلہ نہیں کر سکتا۔ نظر بن عارض کہنے لگیا ان ھذا الا اساطیر الاولین، اساطیر الاولین، اے جڑے محمد عربی سناندا ہے پہلے لوکاں دے قصے ہی تے سناندا پیا، پہلے لوگاں دی کہانیاں ہی تے سناندا پیا، موسیٰ علیہ السلام تے اندی قوم دے قصیدے، اور بھائی قصے بیان تے کردا پیا پر حق سچ دے نے۔ یوسف علیہ السلام دا قصیدہ بیان کیتا تے نال ہی فرما دیتا احسن القصص،
سارے قصے نالوں جو سونا قصہ ہے تے یوسف علیہ السلام کا آسن القصص سونا قصہ. اللہ اکبر. اگے اللہ پاک نے فرمایا وَإِذْ قَالُوا، اور جدوں کالا کالا کالو کافر رل کے بولے اللہم ان کان ھذا ھو الحق من عندک، اللہم اے پروردگار. کافر کہندے پے نے، نظر بن حارث کہندا پیا ہے اللہم ان کان ھذا